میں دن تکلیفیں گنوں دے لائے گئے حتیٰ کہ تو ساڑھے رمن دے کے لکبھنوں نورا بول رکھ دیتا. یہی عرب دے اندر جلے چھوکی تھی بھی ہے نا رسم و رواج ایک عورتہ سپیشل سروایا میں نا جنہیں آج بھی دور جھولی سروایا میں نا ایک اللہ کا عذاب ہے. اللہ کا عذاب خود دعوت دے ہوں گے برابر ہے. بھئی عید آگے تا بخشش مونی چاہیے نا یہ جھولی سروانا چاہیے جب دیکھ اللہ کے سامنے کھان چاہیے غلط ہے نا. اللہ آکے بندے عید النوار بخشش طلب کرو. عید النوار رحمت النوار ہے. عید النوار اپنی قربانی دا عمل پاس کرو, اپنے حج دا عمل پاس کرو, اپنے دل کو صاف کرو, خیر خواہیاں کرو, ہمدردیاں کرو, انصاف کرو, اپنے دھیرے دے گھر بنو, اپنے ہمشیرہ دے گھر بنو, اپنے نیانے دے گھر بنو, اپنے خالات دے گھر بنو, اپنے پھوپھی دے گھر بنو. جڑے قریبی رشتہ دار غریب ہیں انہیں دے امداد کرو, انہیں کو مسل ٹماٹر کے دو, انہیں دے نال تعاون کرو تاکہ انہیں دے گھر بھی عید النوار ہاندی پک وجے. اے نہیں کہ جڑا پیسہ تواڈے کول ہے عید النوار فضول خرچی کرو. میں اگاں جتھا جھومے آمن جتھا اے ڈگ چلن جتھا گانے بازے تھیوے انہیں دی قربانی دے قبولیت دے اندر اشاق آ گئے. جڑا سچا مسئلہ ہے حقیقت دے اندر اللہ اللہ درست پاک لہذا تو چاہیے اگر عمل قرآن و سنت کے مطابق نہ ہوگے نا اللہ نبی بھی بچا سکنا نہیں. یہ مسئلہ سمجھا گیا. یہ مسئلے کے اوپر جڑا عمل کرے سی دنیا دے اندر بھی عزت اور آخرت دے اندر بھی اللہ عزت تاج پوا کے جنت داخل نصیب فرمائے. توجہ کرو. حضرت نوح علیہ السلام نے فرمایا میرا اللہ میں بڑا آزما چکا اپنی قوم, بڑا چکا اپنی قوم. یا اللہ دو چیز زندہ تجربہ تھی گئے. توجہ کر مسلمان بندہ, ایک تائے مسئلہ توحید دا نہیں منے لے. دوجا میرا اللہ انہیں لیا جڑا اولادوں سے اوہی کافر پیدا تھی سن انہیں لیا ترمتی جڑی اولاد جڑے سن اوہی کافرہ پیدا تھی سن. یعنی کفر دے شرک انہیں دے دلیں دے اندر اتنا سے ہو چکے, اتنا سے ہو چکے. انہیں دے ہاتھے دے اندر آزاد دے اندر انہیں دے خون دے رگے دے اندر کفر پھنس چکے, شرک پھنس چکے, بدعتاں پھنس چکے نا. میرا اللہ اگر منن والے ہوئے نا اللہ کا نبی جتنا تبلیغ کا اثر رکھ دے اتنا باقی کوئی اثر نہیں رکھ سکتا. میرا اللہ مہربانی کر انہیں جو تے عذاب دا فیصلہ نازل کر, عذاب بھیج. بہرحال صاحب اپنے جملے تے آمنے واقعہ کریں گی دیوار سنے سو اپنا موضوع بیان کرنے. عذاب آ گیا تنور دے وچوں بھاں نکلی, اللہ دا کمال ہے. بھاں نکلتی رہ گئی اے تنور دی حقیقت ہے. مگر جڑے ویلے اللہ دا عذاب آیا بھائی جان او بھاں دے تنور دے وچوں اللہ نے پانی جاری کر دیتا. کی کیتا؟ پانی جاری کر دیتا. جڑے ویلے پانی آیا تنور دے وچوں پانی پھیلدا گیا پھیلدا گیا پھیلدا گیا. اللہ دے پاک پیغمبر حضرت نوح علیہ السلام اپنی کشتی تیار کی ہوئی مسلمانوں بھی بلایا گیا. مردوں عورتوں مسلمان دے جانور بھی ان دے کان سوارن بھائی جان. جڑے ویلے عذاب آیا کشتی پانی دے اوتے چلتی ودی. یہ اسنا دے اندر بڑا عجیب منظر دکھا کہ حضرت نوح علیہ السلام نے 4 بیٹے ہیں. کتنا بیٹے؟ 4 بیٹے. کنعان, حام, سام, یافس. کنعان, حام, سام, یافس.
ترائے بیٹے کشتی سوار ہیں تے چوتھا بیٹا کشتی دے اوپر سوار کوئی نہیں. پہلے بھی حضرت نوح علیہ السلام کو پتہ نہیں چلیا. لوگ آتے ہیں نا اللہ کے پیغمبر عالم الغیب بندے کو گھر کا پتہ نہ ہو وہ عالم الغیب تھی سکتے اولاد ہے خونی رشتہ ہے. قرآن سمجھو اصل قرآن آئے سمجھن واسطے اساتے تواڈے حضرت صاحب آکھے بھئی جد براور تے کو قرآن سمجھ نہیں ہوندا کیونکہ ان کو پتہ ہے ایک قرآن سمجھے تے میری دکانداری ختم تھی دی میرا پیٹ ختم تھی دی. قرآن تے اللہ پاک فرمائے والا قد یسرنا القرآن للذکر فہل من مدکر. میں زور لا کے قرآن کو آسان بنائے ہاں حل من مدکر کوئی سمجھنا نہ ہوئے توجہ کرنا اس کا کام نے پورے قرآن کا نور ان دل میں سبحان اللہ سمجھنا قرآن سینے نام لا قرآن ماشاءاللہ. ترائے چیزیں ہیں قرآن میں ترائے صفات. پہلی صفت قرآن دی تلاوت دی ہدایت دا ذریعہ. مطلب کیا جڑا بندہ سویرے شام قرآن سینے نال لیندے اللہ ان کو بھی ہدایت نصیب فرما دے سن. دوسری چیز جڑا بندہ قرآن دا عالم اور سچا عالم بن گئے ان کو بھی اللہ ہدایت والا نور عطا کر دیندے. تیسری چیز جڑا قرآن دا معنی اور مفہوم سمجھ گئے اللہ ان کو بھی ہدایت والا چشمہ دے دے سن. یعنی قرآن دا لفظ بھی ہدایت توجہ قرآن دا معنی بھی ہدایت توجہ قرآن دا مفہوم بھی ہدایت توجہ کر مسلمان بندہ آدھا صحیح قرآن دے پاسے آگے آگئے. قرآن نورانی شیشہ اے دیکھے گا رب دی رائے. میں آدھا جڑی راہ دکھے دے او جنت والی رائے. لہذا نال یاری لا قرآن دے دنیا آخرت آباد سی. اگر تین چھوڑتا قرآن دنیا آخرت دے اندر ہوئے ذلیل ہوئے اللہ والا. حضرت نوح علیہ السلام جڑے میرے دتا میرا بیٹا میرا خون جائے 950 سال میں تبلیغ کی تھی. مسئلہ بن گیا اندے گھر دے جو ایک جیاں خونی رشتہ بھی اسلام تو ہٹ گیا. جڑا بالکل قریبی رشتہ بڑا ارمان لگ دے یار مجھے رک دے من اتنا ارمان نہیں لگتا. سوچ رک دے من اتنا ارمان نہیں لگتا. مریر رک دے من اتنا ارمان نہیں لگتا. اگر سکا بھیڑا سکا چاچا سکا ماما حتیٰ کہ سکا بیٹا اگر رک دے اور رک بھی ہمیشہ نہ دے بڑیاں تکلیفوں دل بڑی آزمائشوں دل جڑے پہلے بیٹے ملتا کہ میں بھی سوارا میرا بیٹا ہم دے حافظ سوارن. لہذا گلان علیحدہ کھڑے توجہ کر مسلمان بندہ فرمان لگیا بنی انی ارا فی المنام. میرا بیٹا ایک مانا ولا تکن الکافرین. میرا بیٹا گلان تو کشتی دے سوار ہوان مہربانی کر. اج تیرا بندہ کشتی دے سوار نہ تھی سی او تا بچ نہیں سکدا او تا اللہ دے عذاب دے اندر غرق ہو گئے سی. مہربانی کر بیٹا کیا دے صحابی الى جبل یاسمنی من الماء. میرے بابا جان ہمیں کوئی پہاڑ بتا ہم سے فرمائی اللہ سمن یوم من امر اللہ الا من رحم.
میرا بیٹا جی میں پیغمبر نہیں بچا سکتا تے باہر کی وجہ سے ایسا نہیں ہو سکتا لہذا بیٹا ہی اسراء دے اندر بابا جان میں پہاڑی تے چڑھے سائے پانی کیا کرے سی بلند پہاڑی تے چوٹی دے اتے بیٹھے سا اے پہاڑی میں کو بچا گن سی مگر بابا جانا دن اسار رب دیا حقیقتاں جان دے آئے اسار رب دیا قدرتاں جان دے آئے اسار رب دیا طاقتاں جان دے آئے اسار رب دیا شانیاں جان دے آئے جے او روک دے تو نبی دی زبان مبارک حرکت نہیں کر سکتی جے او روک دے تو دنیا دی کوئی طاقت حرکت نہیں کر سکتی جے او روک دے سکے درخت دا سکا پترا زمین تے جائے سکتا نہیں جے او روک دے ان ارادنی اللہ برحمت ہر ہن ممسکات رحمتی ان ارادنی اللہ بضر ہر ہن کاشفات ضری مارکا اگر میں رحمت بھیجن تے آونا عذاب تسا گیا تے انسان جن نبی ولی رل کے اندر تے عذاب دا فیصلہ نہیں دے سکتے اگر میں عذاب دے من دے آونا تے رحمت دا فیصلہ بھی تسا بھیج سکتے نہیں بے شک شریفہ اللہ اصل ریدہ اسلام دی چیز ہے اسلام دا نام دا ہر کوئی گندے مگر اسلام دے مطابق اپنے آپ کو ڈھالنا بڑا مشکل ہے اور ایمیں بھلیندے جنہیں اساں پچھلے 4 دن میں حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی ملت کا ذکر فرمایا انہیں ساری چیزاں قربان کیتے مگر اللہ دے احکام انہیں قربان نہیں کیتے اے انسان دا اللہ دے عشق ڈھل بنا جلے انسان اللہ دی محبت دے ڈھل ویندے اللہ انسان دی محبت دے اندر بھی ڈھل ویندے جیو جی ادا انسان کو پسند ہوندی وہ جی ادا اللہ فرشتے کو پسند کروا چکا ہے توجہ کر اپنا سبق کی پرسوں ایک موقع یہ آیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ایک دیوار اللہ دے فرش دے اتے دار دا لباس پاتا کیا کیتا دار دا لباس پاتا دنیاوی لباس پاتا سادہ لباس پاتا اللہ پاک انہیں بھی ادا اتنا پسند آگئے اللہ پاک نے فرشتے نو آرڈر دیتا میرے جتنا فرشتے جبرائیل امین او فرشتے کا سردارا ملک صاحبہ چودھری صاحبہ خان صاحبہ فرشتے دی پارٹی دا ممبرا میں اللہ دا حکم نامہ سن گیا آج میں اللہ نو صدیق دی عذاب بھاگئی لہذا تم اعلان کر جتنا فرشتے سارے دار دا لباس پاگے نینا جڑے ویلے دار دا لباس پاتا اللہ پاک نے اے بھی آگیا میرے فرشتے صرف آسمان سے نہیں رکنا بلکہ ایک خبر میرے فرشتے بھی بدلی چاہیے تاکہ میرے صدیق کو بھی حوصلہ مل بنجے جڑے رب دے نال اساں یاریاں نہیں کھڑے ہیں جڑے رب دی وجہ بولو اساں اپنا گھر بار وطن قبیلہ بھی اندے نام دے قربان کیتے جڑے رب دی وجہ بولو اساں اپنی اولاد قربان کیتی اساں اپنا مال قربان کیتا اساں اپنا وطن دے قبیلہ قربان کیتا اساں ساری محبت قربان کیتیاں یا ساری محبت محمد نو دیا یا محمد خدا نو دیا لہذا حضرت صدیق نو پتہ چل گیا نا دو فرشتے آ گئے دار دا لباس پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عدالت دے اندر اللہ دے پاک پیغمبر کچھ دن فرشتے دار دنیا دا لباس ہے یہ کیا ہے
اے دنیا دا لباس تو سانکی میں باغ دے فرشتے آکھن لگن تو گم پتہ کوئی نہیں تو گم خبر کوئی نہیں اتھو پتہ چل دے ساری کائنات امام عالم الغیب کوئی نام سن بخاری شریف دی حدیث سنا کے اشارہ کرم چاہنا مسلمان بندہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرشتے آکھن لگے اللہ دے پاک پیغمبر جی آج تیرے یار ڈار دا لباس پاتے اللہ دے عرش دے سارے فرشتے ڈار دا لباس بھائی کرن اللہ دی محفظ جلے ڈھالے سے انشاءاللہ تیری ہر ادا اللہ اٹھاوے سی بہرحال حضرت نوح علیہ السلام باپ بیٹے کا کلام جاری باپ آدھے بیٹا بچون اللہ دے عذاب کلو بیٹا دے پہاڑی بچا گنسی یو کلام جاری اللہ پاک فرمین وحالا بینہم الموجو فکان من المغرقین باپ دے بیٹے دے درمیان دو بابا جان کھڑن نصیحت کریں دے اڑو بیٹا انکار کھڑا کریں دے اسان درمیان دے اندر پانی دی موج سٹی بیٹا باپ نبی دے سامنے غرق ہو گیا یہ ایمان نہ ہوئے نا مسئلہ عمل قرآن و سنت نہ ہوئے تو پتہ یہ چل دے کہ باپ نبی ہوئے بیٹے کو بچا سکتا نہیں لگ گیا نا پتہ مسئلہ سمجھا گیا لہذا جڑے لے غرب یا کنان حضرت نوح علیہ السلام کیا دن آگا وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ وَأَنْتَ أَحْكَمُ الْحَاكِمِينَ اللہ پاک فرمائیں جی میرا پیغمبر نوح علیہ السلام جی تکلیفیں برداشت کرنے والا میرا پیغمبر جی میرے راستے دے پتھر کھانے والا پیغمبر جی میرے راستے دے اٹھے آزمائشاں برداشت کرنے والا پیغمبر جی میرے راستے دے اٹھے رومن والا پیغمبر نوح پیغمبر نذیر اللہ پیغمبر میری تبلیغ کرنے والا پیغمبر میرا قاصد میرا نگران میری توحید سنانے والا پیغمبر 950 سال دا عرصہ ایک ورد سنانے والا پیغمبر لا الہ الا اللہ لا الہ الا اللہ ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ میری نماز آنکھوں اللہ واسطے میری قربانی آنکھوں اللہ واسطے میرا حج آنکھوں اللہ واسطے میرا عمرہ آنکھوں اللہ واسطے میرا صدقہ آنکھوں اللہ واسطے میری زندگی آنکھوں اللہ واسطے میری موت آنکھوں اللہ واسطے میری ہر ادا اللہ واسطے اعلان کرنا اللہ میرا پاک پیغمبر کیا گھڑتا نہیں کیوں روندا پئی کیوں غم زدائی اللہ تسلیاں دے دے تسلیاں دے دے لیکن اگلا مقام بھی سو مسلمان پیغمبر وہ مسلمان بن گیا اللہ پاک نے فرمایا حضرت نوح علیہ السلام آدن ان ابنی من اہلی کیا ان ابنی من اہلی میرا اللہ میرا رب میں تیرے نام دے ساری چیزاں قربان کی تھی گنا مگر ایک مسئلہ بن گیا میرے گھر دا مسئلہ بن گیا تیرا وعدہ بھی ہے تیرے آل دے خاندان کو بچا گنسا میرا بیٹا ہے میرے آل دے بچو ہے میرا خونی رشتہ ہے میرا سگا بیٹا ہے میرے سامنے پانی دے اندر غرق ہو گیا ان کو بچا گنیا توجہ کا حضرت نوح علیہ السلام سچا دیکھنے نا بے شک ایک میرا بیٹا ہے بے شک
اگلی بات سنو اللہ پاک کیا ہے اللہ مالک حضرت نوح علیہ السلام مادے کریں ان ابنی من اہلی اللہ میرا بیٹا ہے میرا پترے اللہ پاک نے کیا فرمایا توجہ کر مسئلہ اللہ سمجھن کی توفیق دے میں فرمایا انہو لیس من اہلک توبہ انہو میں تمہیں بلی نہیں صحابی نہیں 950 سال کا عرصہ جوان تبلیغ کی کرے ایک گال منان کی کوشش کی دی اللہ پاک آگے جے توڑی اندہ عمل تے شریعت دے مطابق نہ ہو سی وہ بیٹا بھی ہوئے تیرا حقیقی بیٹا نہیں تھی سکتا اللہ فرمایا انہو لیس من اہلک میرا پیغمبر توڑا بیٹا نہیں توڑے آل دے جو نہیں توڑے خاندان دے جو نہیں اللہ علت گئے سبب گئے فرمایا انہو عمل غیر صالح میرا پیغمبر اندہ عمل تیری شریعت مطابق نہ اندہ عمل تیرے حکم نامے دے مطابق نہ اندہ عمل اصالے حکم دے مطابق نہ اندہ عمل اپنی مرضی اللہ اندہ عمل اپنی خواہش اللہ اندہ عمل شیطانی نہ اندہ عمل شیطانی دا رحمان والا عمل نہ اس وجہ تو میرے پاک پیغمبر جی بیٹا ہونے دے باوجود تمہارا بیٹا کوئی نہ سمجھا بھی نا بڑا اوکھا مسئلہ ہے ابو کیا فرمایا فلا تسلنی ما لیس لک به علم انی اعوذک ان تکون من الجاہلین توجہ کر مسلمان بندہ اللہ پاک نے فرمایا میرا پاک پیغمبر ایو جیا سوال دوبارہ نہیں کرنا ایو جائے جھولے دوبارہ نہیں آگنے بغرنا میں ساری تیری تبلیغ نو ختم کر کے تیکو اللہ کے بڑا دے کیا تو ایسا بڑے سخت جملے مانن کرنا بھی ڈر لگ رہا ہے حقیقت ہے اللہ پیغمبر کو آگے میرا سونا میں 950 سال دی تبلیغ میں تو ختم کر رہا تے علیحدہ صافت کھڑا کہ میں آسا تسا میری تبلیغ میں نہیں کی تھی تسا اگر کئی مشرک دی سفارش کی تھی جڑا شرک دی حالت جو مر گیا ان دی زندگی ہے ان دی ہدایت دی دعا کر سکتے مسئلہ سمجھنے ان دی زندگی کیا کرنے ان دے واسطے ہدایت دی دعا کر سکتے ہیں جن لے وہ مر بنجے منافق ہا یا مشرک ہا ان دے حق دے اندر دعا کرن دی حضرت نوح اللہ اجازت نہیں دیتی تو میں کی میں دعا کر سکتے ہیں تو ساتھ کیا دیں سی مشرک دا جنازہ برادری دا مسئلہ ہے قوم دا مسئلہ ہے میرا چاچا تھینگا میرا ماما تھینگا میرا خالو دا بیٹا تھینگا فلان تھینگا او بھائی اللہ پاک ان کو منع فرمایا جن دا سب کا پتر ہے کیا آئی سب کا پتر ہے سب کا خون رشتہ ہے لہذا پتہ چلیا میرا بندہ اللہ پاک آگاہ چاندن جے تونی تدامل قرآن دے مطابق نہ ہویا جے تونی تدامل محمد دے سنت دے مطابق نہ ہویا جے تونی تدامل محمد دے شریعت دے مطابق نہ ہویا جے تونی تدامل محمد دے ادا دے مطابق نہ ہویا جے تونی تدامل محمد دے تبلیغ دے مطابق نہ ہویا جے تونی تدامل محمد دے سیرت دے مطابق نہ ہویا جے تونی تدامل محمد دے صورت دے مطابق نہ ہویا جے تونی تدامل محمد دے سنت دے مطابق نہ ہویا جے تونی تدامل محمد دے حیاء دے مطابق نہ ہویا جے تونی تدامل محمد دے وفا دے
مطابق نہ ہویا جے تو ہی تیرا عمل محمد دے ادا دے مطابق نہ ہویا جے تو ہی تیرا عمل محمد دے وجود دے مطابق نہ ہویا جے تو ہی تیرا عمل محمد دی امانت دے مطابق نہ ہویا جے تو ہی تیرا عمل محمد دی دیانت دے مطابق نہ ہویا جے تو ہی تیرا عمل محمد دی صداقت دے شرافت دے مطابق نہ ہویا جے تو ہی تیرا عمل محمد دے حیا دے مطابق نہ ہویا محمد دے قرآن دے مطابق نہ ہویا محمد دی مجلس دے مطابق نہ ہویا او بندہ او مسلمانا سن گیا تو جتنا بڑا کیوں نہ ہوئے تو ملک صاحب کیوں نہ ہوئے تو چودھری صاحب کیوں نہ ہوئے تو وڈیرا صاحب کیوں نہ ہوئے حتیٰ کہ تو پیغمبر دا بیٹا ہی کیوں نہ ہوئے پیغمبر دا چاچا ہی کیوں نہ ہوئے پیغمبر دی بیوی کیوں نہ ہوئے پیغمبر دا ابو ہی کیوں نہ ہوئے پیغمبر دے باقی رشتہ دار بھی کیوں نہ ہوئے پیغمبر دیاں بیٹیاں کیوں نہ ہوئے سن گئے مسلم شریف دی حدیث ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی اپنی لخت جگر اپنے جگر دے ٹکڑے حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا کو صادق کہتے یا فاطمہ میری بیٹی فاطمہ میری پیاری بیٹی فاطمہ میری لخت جگر فاطمہ جڑے ویلے تو میری مجلس دے اندر آوے میں محمد تے فاطمہ دا حیا کرنا میں اگر مسرور ہوگا تو بھی حیا نال واپسی چلی بنے تا میں محمد دا یار میری بیٹی آئی بدی آئی میں ضرور ان دے گھر تشریف گن ونجا کوئی نہ کوئی مسئلہ ضرور روزی میری بیٹی میری جنت دی دورہ بیٹی جنت دی ملکہ بیٹی خیال کریں میں محمد کا چلیا میں مگر تے اپنا عمل نہیں چھوڑنا سبحان اللہ عمل ملے یا شان ملے یہ عمل دی وجہ تو ملے تو محمد دی نسبت بعد جو فائدہ دے سی پہلے تیکون تیرا عمل فائدہ دے سی لیالان کے لئے نقصقین النار میری بیٹی فاطمہ اپنے آپ جہنم دی باغ بچا گنائے کیوں قیامت دیوار نصب نہیں تلنا نام اعمال اندر قیامت دیوار خاندان نہیں تلنا نام اعمال اندر قیامت دیوار اے نہیں آگے آمدنا اے نبی دی بیٹی اے نبی دا بوئے اے ازم معاف کر دیو قیامت دیوار اے نہیں آگنا اے صدر دی بیٹی اے صدر دا بیٹا ہے قیامت دیوار اے نہیں آگنا اے ایم این اے دا بیٹا ہے یا بیٹی یا قاضی دا بیٹا ہے یا بیٹی یا مفتی دا بیٹا ہے یا بیٹی یا عالم دا بیٹا ہے یا بیٹی نانا اللہ کریم فرمائے سنگا وَقُضِيَ الْكِتَابُ میرے فرشتے این بندے کی کتاب رکھ دو اے بندہ اپنی کتاب پڑھے اگر نیکیاں کرندہ رہ گئے تے جنت جمنے اگر برائیاں کرندہ رہ گئے تے جہنم دے اندر داخل ہو بنے اگر ان دا عمل قرآن دے مطابق ہویا اگر ان دا عمل محمد دے فرمان دے مطابق ہویا تے سلامیاں بھی کرو جنت دے اندر استقبال بھی کرو جنت دے غلمان دے لڑکے کو بھی کھڑا دو جنت دے ہوئے کو بھی کھڑا دو ان دا استقبال کرن تو بعد ان کو عزت دے نال جنت دا داخلہ نصیب فرما دو مگر نہیں تھو جری پل صراط پیا کراس کریں دے تلے جہنم میں کو جہنم دے اندر سمجھو بجائی ہے بھائی جان مسئلہ سمجھن دی کوشش کر عمل ہویا سونا تے بخشش ہوئی سونی ہو سی عمل ہویا ہلکا تے نجات نہیں ہونی قبر دا عذاب بھی آنی جہنم دا عذاب بھی آنی زندگی بنتی ہے عمل سے یہ خاکی اپنی فطرت پہ نہ نوری ہے نہ ناڑی ہے عمل سے زندگی بنتی ہے یہ خاکی اپنی فطرت پہ نہ نوری ہے نہ ناڑی ہے دعا کرو اللہ عمل کرنے توفیق دے مسئلہ اجدہ اساں اے بیان کیتے کہ عمل تو سنکر کرنے قرآن اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمان کے مطابق زندگی گزارنی ہے دعا کرو اللہ میں کو اور دعا کو عمل کرانے کو توفیق نصیب فرمائے